کوئی اچا نہ دم مارے او میرے یار دے بوہے تے ہاں کوئی اچا نہ دم مارے میرے یار دے بوہے تے کوئی اچا نہ دم مارے میرے یار دے بوہے تے جنوں نسبت پاکاں دی مل جاوے او جنتی جو پیروں سے پیار کرنے والا وہ تو بولے نا سبحان اللہ سبحان اللہ جنوں نسبت پاکاں دی مل جاوے او جنتی مل جاوے او جنتی او پاویں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے ہاں پاویں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے بیمار نو لے جاؤ کیا بات ہے بھائی واہ واہ دربار دے بوہے تے بخشش لئی رکھ دینا او دربار دے بوہے تے سرکار دے منگتے نوں پیا سب کچھ ملدا ہے سبحان اللہ یار کھا کے بیٹھے ہو بولو تو صحیح نا سبحان اللہ اتنا تو اونچا پتہ لگے نا کہ لنگر کھا کے بیٹھے ہیں اونچا بولو سبحان اللہ بھئی ہمارا تو عقیدہ یہ ہے کہ ہمارے بچے پیدا ہوتے ہی حضور کے لنگر پہ پلتے ہیں پلنے والوں کی آواز بھی ایسی ہونی چاہیے بولو سبحان اللہ شاعر کہتا ہے سرکار دے منگتے نوں پیا سب کچھ ملدا ہے کیوں بھیک لوے دردی غیراں دے بوہے تے بولے سبحان اللہ ایک کلام اور مدینہ کی حاضری کا اس کے بعد مولا علی بشان اور حاضری تمام ہاں جے بولاوایا وے سرکار دا جے بولاوایا وے سرکار دا پھر سوہنا مدینہ میں تو دور نہیں جے بلاوایا وے سرکار دا جے بلاوایا وے سرکار دا یا رسول اللہ یا کیا ایک بار پورا مجمع سینے کا زور لگا کے 5 سیکنڈ کے لیے ہاتھ بلند کر کے کہہ سکتا ہے میرے ساتھ یا رسول اللہ یا رسول اللہ بھائی جو میرے آقا کی پتہ لگے آج دیوانا سینے کا زور لگا کے بولو یا رسول اللہ حفیظ اللہ لوگ کی جان دے شہر مدینے میں تک نہ روکے میں تک نہ روکے باجا مارنا پاک نبی وچ بوہے دیکھ لو کے جے اشارہ ہووے سرکار دا جے اشارہ
वादा होवे सरकार दा फिर सोहना मदीना मैं तो दूर नहीं जे बुलावा आवे सरकार दा मैं भी वेखा सोना रोज़ा हो जावे मंजूरी हो जावे मंजूरी देवा बुहारी ज़हरा दे दर्दी ये है बहुत ज़रूरी मनो तरला जिस गुनहगार दा मनो तरला जिस गुनहगार दा फिर सोहना मदीना मैं तो दूर नहीं जे बुला आया वे सरकार